وگدا ہویا رحمت والا دریا ہووے گا، اکو ای گلا، اکو ای فیر گڈریا ہووے گا۔ خداوند دے وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب میں تہاڈا اپنا رفیق عاجز اسلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا، تاں جو آؤن والی ہر ویڈیو تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے اج دی ایہہ کہانی خداوند یسوع مسیح دے آمد دے حوالے نال ہے۔ یسعیاہ نبی دی پیشن گوئی۔ یسعیاہ نبی خداوند یسوع مسیح دے پیدا ہون توں 750 سال پہلے پیشن گوئی دیندا ہے، کہندا ہے کہ یسی دا ہن تنا دوبارہ پھٹن والا اے۔ یسی دا ہن تنا دوبارہ پھٹن والا اے، زور ابلیسی دنیا اتوں ٹٹن والا اے۔ یسی دا ہن تنا دوبارہ پھٹن والا اے۔ دنیا دی خستہ حالت تے خوشحالی آوے گی۔ دنیا دی خستہ حالت تے خوشحالی آوے گی۔ اجڑے ایس چمن تے رت نرالی آوے گی۔ ڈگا ہویا آدم مڑ کے اٹھن والا اے۔ یسی دا ہن تنا دوبارہ پھٹن والا اے۔ زور ابلیسی دنیا اتوں ٹٹن والا اے۔ وگدا ہویا رحمت والا دریا ہووے گا۔ وگدا ہویا رحمت والا دریا ہووے گا۔ اکو ای گلا، اکو ای فیر گڈریا ہووے گا۔ آدم قید گناہ دی وچوں چھٹن والا اے۔ یسی دا ہن تنا دوبارہ پھٹن والا اے۔ ہن نہیں رہنا لوکو ایتھے دور اداسی دا۔ ہن نہیں رہنا ایتھے لوکو دور اداسی دا۔ بدلن والا دور اس امید پیاسی دا۔ توڑے رحمتاں دے رب آسمان توں سٹن والا اے۔ یسی دا ہن تنا دوبارہ پھٹن والا اے۔ زور ابلیسی دنیا اتوں ٹٹن والا اے۔ اچے نیویں ٹبے اک برابر ہوون گے۔ اچے نیویں ٹبے اک برابر ہوون گے۔ در رحمتاں والے جگ دے وچ اجاگر ہوون گے۔ اچے نیویں ٹبے اک برابر ہوون گے۔ در رحمتاں والے جگ دے وچ اجاگر ہوون گے۔ اوہ سماں رفیق خدا دی رحمت لٹن والا اے۔ سماں رفیق رب دی رحمت لٹن والا اے۔ یسی دا ہن تنا دوبارہ پھٹن والا اے۔ زور ابلیسی دنیا اتوں ٹٹن والا اے۔ زور ابلیسی دنیا اتوں ٹٹن والا اے۔ یسی دا ہن تنا دوبارہ پھٹن والا اے۔ God bless you. خداوند تہانوں ساریاں نوں بڑی برکت دیوے۔ زندگی رہی تے اگلی ویڈیو دے وچ ضرور ملاں گے۔